السلام علیکم جی، امید اے کہ سارے بھائی ٹھیک ہون گے۔ اور اج دی ویڈیو جیہڑی اے، ایہہ ٹرک والی بنانی اے۔ اور دوسرا نال ایہہ دساں دا کہ ایپلیکیشن تساں کس طرح استعمال کرنی اے۔ اگے جیہڑے استعمال کر رہے نیں اوہناں نوں تے پتہ اے، لیکن جیہڑے نویں سٹوڈنٹ آؤندے نیں اوہناں نوں نہیں پتہ لگدا۔ کافی دوست جیہڑے نیں جدوں اس چینل تے آؤندے نیں اور ایپلیکیشن استعمال کرنے دا نہیں پتہ لگدا، کچھ فیر واٹس ایپ تے میسج کردے نیں، کچھ تھلے کمنٹ لکھدے نیں۔ ٹھیک اے، ایہہ میں سوچیا کہ اک واری فیر ویڈیو بنا کے اپلوڈ کر دیواں۔ اچھا جی، جدوں تساں ایپلیکیشن ڈاؤن لوڈ کیتی اے، پہلی سب توں چیز میں ایہہ دسنا کہ مین چیز جیہڑی پہلی ہوندی اے، اوہ تساں argomenti کرنی اے۔ ایہہ جیہڑا دوسرا آپشن اے، Esercizio per argomento، ایہہ جیہڑی اے، اس آپشن توں صحیح تیاری ہوندی اے، ٹھیک اے۔ ایہہ اساں ہن اوپن کیتا پہلا، ایہہ argomenti آ گئے نیں سارے سوال جیہڑے نیں۔ È la strada aperta، وی سڑک جیہڑی اے کھلی اے، alla circolazione چلنے دے لئی، dei pedoni پیدل دے، degli animali جانوراں دے، تے dei veicoli گڈیاں دے، ٹھیک اے، vero۔ ہن سوال پڑھ کے جو وی سانوں لگدا اے اساں اوہ کر لینا۔ اگر ایہہ دوسرا سوال اساں falso کرنا اے، اک واری کلک کیتا، V مطلب vero، وی ٹھیک کہہ رہیا، دوسری واری فیر ایہنوں کلک کراں دے F آ جاندا، F مطلب falso، وی ایہہ غلط کہہ رہیا، ٹھیک اے۔ ایسے طرح تساں سارے اپنے سلیکٹ کر لینے نیں۔ ایہنوں میں پڑھدا کوئی میں ویسے ہی، ٹھیک اے۔ سارے اوکے کر کے تے فیر تساں کی کرنا اے؟ ایہہ correggi کرنا اے۔ Correggi کیتا، ایہہ due errori، دو غلطیاں ہوئیاں ساڈیاں۔ ایہہ جیہڑیاں verde نیں، ایہہ ساڈے سوال جیہڑے جواب ہن دتے نیں اوہ ٹھیک ہوئے نیں، تے ایہہ جیہڑے rosso ہوئے نیں ایہہ غلط ہوئے نیں، ٹھیک اے۔ کوشش کرو جدوں argomenti کر رہے ہو، جتنی دیر اک پیج توں زیرو غلطی نہیں ہوندی، اگلے پیج تے نہیں جانا، ٹھیک اے۔ اور دوسرا جیہڑا سوال غلط ہوندا اے، اوہ اک واری پڑھیا ضرور کرو، کیونکہ جیہڑا سوال غلط ہوندا اے، اوہ تسی پڑھ لوو اک واری، فیر اوہدا فائدہ ایہہ ہو جاندا اے کہ بندے دی اوہ سوال جیہڑا مائنڈ وچ بہہ جاندا اے کہ ایہہ میں اس طرح کیتا سی تے میرا غلط ہویا سی، مینوں اس طرح کرنا چاہیدا دوسری تے، مطلب ایہہ اس طرح نہیں سی جس طرح میں سوچیا سی۔ ٹھیک اے، اس واسطے جیہڑا سوال غلط ہووے، اوہ ضرور اک واری پڑھیا کرو۔ ٹھیک اے جی، ایہہ تے ہو گیا argomenti کرنے دا طریقہ۔ دوسرا، ایہہ پہلے آپشن تسی esame دے سکدے ہو۔ ٹھیک اے، esame جیہڑا اے اوہ اتنے چیپٹر دا ہی کرنا اے جتنی تہاڈی تیاری اے۔ مثلاً میری ہن تیاری ہوئی اے پہلے دو چیپٹر دی، تے میں دو چیپٹر دا ہی esame کرنا اے۔ ایہہ نہیں وی میری تیاری دو چیپٹر دی اے تے میں جیہڑا esame دیواں اوہ 25 چیپٹر وچوں دیندا رہواں۔ اوہ جنہاں دا مینوں پتہ اوہ ٹھیک ہو جاندا، باقی تکا لگے دا، اک واری تکا لگ گیا، دوسری وار لگ گیا، تیسری وار نہیں لگن لگا۔ تے اس طرح دل وی نہیں کردا، فیر دل چڑھ جاندا اے بندے دا، جدوں اک چیز دا پتہ ہی نہیں تے اوہ غلطی ہونا ہی ہونا اے۔ اس طرح فیر دل نہیں کردا پڑھن تے۔ تے بہتر ایہہ ہوندا اے کہ تسی جتنی تیاری کیتی اے، اتنے وچوں ہی esame دیو، ٹھیک اے۔ اتنے وچوں esame کس طرح دینا ہوندا اے جی؟ سب نالوں پہلا جیہڑی ایہہ وے اتے سیٹنگ والا نشان، ایہدے تے جاؤ۔ ہاں، اک چیز ایہہ جیہڑی اے، ایہہ جیہڑے ٹک دے نشان لگے نیں، ایہناں نوں نہیں چھیڑنا، ایہدے نال ساری سیٹنگ خراب ہو جاندی اے۔ تے ہور کوئی لانا وی نہیں، مثلاً ایہہ جیہڑے دو لا دتے کولوں، ایہہ وی نہیں لانے۔ ایہہ تن یاد رکھ لینے نیں، اگاں پچھاں کردیاں کئی واری ہتھ لگ جاندا، غائب ہو جاندے نیں، اوہ فیر ساری سیٹنگ خراب ہو جاندی اے۔ ٹھیک اے، تھلے آؤ۔ ایہہ ہن argomenti تے جانا اے۔ اسی ہن چیپٹر سلیکٹ کرن لگے آں جتنے وچوں اساں esame دینا چاہنے آں۔ Argomenti کھولنا اے۔ ٹھیک اے، ایہہ پہلاں اگے لگے نیں نشان، تے ایہنوں اسی کر لینے آں azzera۔ Azzera مطلب کینسل کرنا سارا کچھ، جو وی اگے مٹا دینا۔ ایہہ azzera کیتا، ویکھو ٹک دے نشان مٹ گئے نیں۔ ہن اسی اگر فار ایگزامپل پہلے چار چیپٹر دی ساڈی تیاری اے، اسی اوہدے وچوں esame کرنا چاہنے آں۔ ایہہ پہلا سلیکٹ کیتا، ایہہ سارے اوہدی آپشن نیں۔ ایہہ دوسرا ہو گیا، ویکھو segnali di pericolo دوسرا چیپٹر اے، تیسرا segnali di divieto اے، چوتھا segnali di obbligo والا اے۔ ٹھیک اے، ایہہ ہن اسی سلیکٹ کر لینے آں۔ ٹھیک ہو گیا۔ ہن سلیکٹ کر کے ایہہ جیہڑا اتے attiva وے، ایہنوں اساں کرنا اے۔ ایہہ ہن ایکٹیو ہو گیا، اپنے آپ پچھے آ گیا۔ ہن جیہڑا اسی scheda کراں دے نا esame، اوہ ایہناں چار چیپٹراں دے وچوں ہی آوے گا۔ ایہہ پہلا آپشن simulazione esame والا اے۔ ایہہ اگے اک scheda چلدا پیا، chiudi esame۔ ایہہ ہن اسی nuova scheda کراں دے۔ ٹھیک اے، ایہہ جیہڑا ایہہ جی ہن جیہڑے سارے سوال آئے نیں، ایہہ پہلے چار چیپٹراں دے وچوں ایہہ سوال آئے نیں۔ ٹھیک اے، اچھا، اک چیز ہور، جدوں ایتھے بند کرنا ہے نا، فار ایگزامپل اسی پچھے جا کے پڑھنا ہے تے ایتھوں کیو دی اضامے کر کے جانا ہے، ٹھیک ہے؟ ایہہ کیو دی اضامے کر کے جانا ہے، اونج نہیں جانا۔ فیر تسی جیہڑا وی آپشن کھولو گے، اوہ کھل جائے گا جدوں کیو دی اضامے کر کے جاندے ہو، ٹھیک ہے؟ اگر ہن ادھر اضامے چلدا پیا، ویسے بند نہیں کر کے آئے، تے ایہہ آپشن جیہڑا ہے، ایہہ نہیں کھلن لگا، ٹھیک ہے؟ ویسے ایہنوں کھولنے دی تہانوں ضرورت کوئی نہیں، کیونکہ اساں تیاری کرنی ہوندی ہے آرگومینتی توں۔ ایہہ جیہڑا آپشن ہے، ایہہ صرف میں یوز کرنا، کیونکہ ایہہ تے نشان پہلے ہی لگے ہوندے نیں۔ ایہہ میں یوز کرنا پڑھانے واسطے، تاکہ سوال جیہڑے نیں ویرو فالسو، اوہ ترتیب وچ آؤندے نیں تے آرگومینتی وچ ترتیب وچ نہیں آؤندے۔ ٹھیک ہے، اس واسطے جدوں تساں تیاری کرنی ہے، ایہہ تیسرے آپشن نال تہاڈا کوئی تعلق نہیں۔ تساں کرنا ہے ایہہ دوسرا آپشن آرگومینتی والا۔ ٹھیک ہے، اچھا جی، باقی ہاں جی، ایہی ایہدی مین چیز سی بئی اضامے کس طرح کرنا ہے اور کس طرح یوز کرنی ہے دوسری۔ ٹھیک ہے، چلو ہن چلنے آں اپنی جیہڑی ٹرک نیں اوہدی طرف۔ اچھا جی، اج جیہڑے لفظ نیں اوہ ایف نال شروع ہوندے نیں۔ ٹھیک ہے، تے ویکھ لینے آں کیہڑے کنے ویرو نیں اور کنے فالسو نیں۔ نال نال مطلب دساں دا اور ویرو فالسو دساں دا۔ اچھا جی، پہلا لفظ ہے فریتا۔ فریتا مطلب جلدی۔ ایہہ سیمپرے فالسو ہے تے اک ویرو ہوندا ہے۔ کیہدے نال؟ سینسا نال ایہنے لکھیا ہے، لیکن تسی دوناں نال وی یاد کر سکدے ہو۔ ٹھیک ہے، اگر کسے دوناں نال کیتے ہے تے اوہ وی ٹھیک ہے، بلکہ تسی ایہہ سینسا رہن دیوو، کیونکہ اگے میں دوناں نال ہی دسیا تے دوناں نال ہی تسی یاد کرو۔ اک منٹ جی، سپیلنگ شاید۔ تھوڑے لکھنے پرابلم ہوندی ہے۔ ایہہ جیہڑا وے او وے، ٹھیک ہے، ایہہ سینسا رہن دیو۔ فریتا، سیمپرے فالسو، اک ویرو دوناں نال۔ ہن پوری تھیوری وچ ایہہ فریتا لفظ جیہڑا پنج واری یوز ہویا ہے، چار واری غلط ہے تے اک واری ویرو ہے۔ ٹھیک ہے، اوہ ویرو کیہدے نال ہے؟ اسے سوال وچ دونا ہوندا ہے۔ اچھا جی، دوسرا لفظ فاکولتاتیوا۔ فاکولتاتیوا دا مطلب ہوندا ہے بئی تہاڈے اختیار وچ، تہاڈی مرضی، تسی اپنی مرضی کر سکدے ہو، تہاڈے اختیار وچ ہے۔ ٹھیک ہے، ایہہ سیمپرے ہی فالسو، اک ہی فالسو ہے، اک واری ایہہ یوز ہویا ہے، لیکن ایہہ لکھیا اس توں سی کہ فاکولتاتیوو وی سیمپرے فالسو ہے، کہ تاکہ بندہ کنفیوز نہ ہووے۔ فاکولتاتیوو وی فالسو ہے اور فاکولتاتیوا وی فالسو ہی ہے سیمپرے۔ جیہڑے سوال چ دوویں آ جان، مطلب کوئی وی اک لفظ آ جائے کہ سوال چ، اوہ سوال غلط ہے۔ مطلب پتہ ہے یا نہیں پتہ، اگر تہانوں اس لفظ دا پتہ ہے ایہہ سیمپرے فالسو ہے، تے ایہنوں سوال نوں غلط کر دیو۔ فانچولی، فانچولی بچیاں نوں آکھدے نیں۔ پوری تھیوری وچ دو واری استعمال ہویا تے ویرو ہی ہے۔ ٹھیک ہے، جیہڑے سوال چ آ جائے، اوہ سوال ٹھیک کر دینا ہے۔ اگے جی لفظ ہے فیستیوی۔ فیستیوی جیہڑا ہے سیمپرے ویرو اور دو فالسو نیں۔ پوری تھیوری وچ ایہہ نو واری یوز ہویا ہے۔ ٹھیک ہے، ست سوالاں چ، ست سوال ایہدے ویرو نیں، دو جیہڑے نیں فالسو نیں۔ فالسو کیہدے نیں؟ اک کم والی پنل ہوئے، اوہدے نال فالسو ہوندا، ہتھوڑیاں جیہے نشان بنے نیں، اوہدے نال فالسو ہوندا ہے۔ ٹھیک ہے، اوہ ویڈیو وچ سارا کجھ دسیا ہے۔ فینیسترینی، فینیسترینی گڈیاں دے شیشیاں نوں آکھدے نیں، جیہڑے سائیڈاں والے ہوندے دروازیاں دے۔ ٹھیک ہے، ایہہ سیمپرے ویرو، فالسو کوئی نہیں، جیہڑے سوال چ آ جاوے لفظ، سوال ٹھیک ہے۔ فیسارے، فیسارے مطلب فکس کرنا۔ سیمپرے فالسو ہے، ویرو کوئی نہیں، جیہڑے سوال چ آوے دا اوہ سوال غلط ہے۔ فولیو، ایہہ وی سیمپرے فالسو ہے، ویرو کوئی نہیں۔ اگے جی فولے، فولے، کامبیو دی فولے۔ فولے آکھدے نیں نیوٹرل نوں، جس طرح گیئر نیوٹرل ہونا، خالی ہونا، کوئی گیئر نہ لگیا ہونا، ایہہ فولے اوہنوں آکھدے نیں۔ ٹھیک ہے، سیمپرے فالسو ہے تے چھ ویرو نیں۔ چھ ویرو، لیکن لفظ دو ہی نیں۔ چار واری دیفیکولتوزو نال ہوندا ہے، ٹھیک ہے، تے دو واری آؤمینتا نال ہوندا ہے۔ ٹھیک ہے، ویکھو لفظ دو ہی آئے نیں۔ فولے سیمپرے فالسو، چھ ویرو، چار دیفیکولتوزو نال تے دو آؤمینتا نال۔ اوہ پوری تھیوری وچ ایہہ 15 واری یوز ہویا، 15 سوالاں وچ۔ ٹھیک ہے، جیہدے وچوں نو ایہدے سوال غلط نیں تے چھ سوال ٹھیک نیں۔ ٹھیک کیہڑے نیں؟ اسے سوال وچ فولے وی آیا ہے تے اسے وچ دیفیکولتوزو آیا ہے، اوہ سوال ٹھیک نیں، یا آؤمینتا آیا ہے۔ فورسا ماجورے، Forza maggiore وچ sempre vero e falso کوئی نہیں، ٹھیک ہے۔ Fredda sempre vero، اک falso اے sci نال۔ Fredda مطلب ٹھنڈا، sci اوہ جیہڑا رڑھدے نیں برف اتے، ٹھیک ہے۔ Frenate، break نوں آکھدے نیں، بریکاں نوں، اور ایہہ sempre vero e falso کوئی نہیں۔ اچھا، اک لفظ frenante وی ہے وے، کنفیوز نہیں ہونا، ایہہ اک این والا frenate وے۔ اوہ جیہڑا frenante وے نا، اوہدے وچ دو این ہوندے نیں، اوہ کچھ نہیں۔ Frizione، frizione clutch نوں آکھدے نیں، اور ایہہ sempre falso اے، vero کوئی نہیں۔ ٹھیک ہے، جیہڑے سوال چ آوے دا، اوہ سوال غلط ہے۔ ٹھیک ہے جی، اج دی چھوٹی جیہی ویڈیو۔ اور دوسرا ہے کہ ویڈیو شیئر کر دیا کرو تاکہ زیادہ توں زیادہ دوست جیہڑے نیں ایہدا فائدہ چک سکن۔ ٹھیک ہے جی، اللہ حافظ، ست سری اکال جی۔